اوہدی صحت تے نہیں جاونا، اوہدے لفظ دیکھنے۔ جناب عدیل احمد عدیل صاحب، جناب عدیل احمد عدیل صاحب۔ دوستو، سب توں پہلے نویں لاہور توں آئے ہوئے عدیل احمد عدیل دا بھوک توں بھریا سلام۔ اس توں بعد عقیدتاً شعر کہ میں وی غم شبیر اچ رو کے ڈٹھا ہے، اللہ پاک چا لائن رنگ۔ یار، طیب صاحب دی دھرتی ہے۔ ایہہ نہیں طیب دی دھرتی ہونی چاہیدی جیویں تسی بیٹھے ہو۔ میں وی غم شبیر اچ رو کے ڈٹھا ہے، اللہ پاک چا لائن رنگ۔ جنگاں سہہ کائنات اچ ویکھیاں ہن، کربل دی وکھری جنگ۔ تینوں لوڑ دی تھوڑ وی کائنی رہنی، آ در حیدر توں منگ۔ اوہنوں اگ انیل کی ساڑنا، مولا علی دا جیہڑا ملنگ ہے۔ لسٹ بڑی لمی ہے۔ ہک شعر میں اپنے استاداں دا تے ہک اپنا بس۔ استاد جی، توجہ، طیب صاحب دی یاد وچ۔ اکھیں ویہدیاں جنوں بھوئیں کھا گئی۔ اکھیں ویہدیاں جنوں بھوئیں کھا گئی، اس ہو گئے غیب نوں کڈھ لو۔ ہک غالب ادب دا شاہ آیا ہے، اس شاہ دے نیب نوں کڈھ لو۔ تے کرو تذکرہ دیاں خوبیاں دا، دلوں ہر ہک عیب نوں کڈھ لو۔ میں تاں ایہو کجھ راجا کر سکنا، مینوں پورو طیب نوں۔ جناب محترم بھائی مختار بلوچ دا حکم۔ بسم اللہ بھائی جان۔ کہ اکھیں ویہدیاں جنوں بھوئیں کھا گئی، اس ہو گئے غیب نوں کڈھ لو۔ ہک ادب دا غالب شاہ ہویا ہے، اس شاہ دے نیب نوں کڈھ لو۔ بھائی جان، ہک ادب دا غالب شاہ ہویا ہے، اس شاہ دے نیب نوں کڈھ لو۔ تے کرو تذکرہ اوہدیاں خوبیاں دا، دلوں ہر ہک عیب نوں کڈھ لو۔ میں تاں ایہو کجھ راجا کر سکنا، مینوں پورو طیب نوں۔ استاد جی، بالکل ڈبہ پیک شعر تے میری حاضری دا آخری اور میں اپنا پڑھدا پیاں۔ بھائی عاطف خان بلوچ صاحب، کہ اگ انجے انجے ڈھیر مچھردی گئی، خان جیویں جیویں اگ تے ڈھاندی رہی۔ شاباش، شاباش عدیل، شاباش۔ اگ انجے انجے ڈھیر مچھردی گئی، خان جیویں جیویں اگ تے ڈھاندی رہی۔ میرے بھرم دی پگڑی غیراں وچ میرے سر توں مڑ مڑ ڈھاندی رہی۔ میرے بھرم دی پگڑی غیراں وچ میرے سر توں مڑ مڑ لاہندی رہی۔ ساری زندگی وین وچھوڑیاں دی کھلی میں دی سجن سراندی رہی۔ بھاویں جند کمزور عدیل دی آ، تیرے وت وی ظلم تاں سہندی۔